بادشاہ نے حکومت سانبھن توں بعد بڑی کوشش کیتی کہ چور ڈاکو قابو چ آ جان، پر ایہہ بھئی سارے معاملات قابو کر گیا، جیہڑے ڈکیت تے چور سن اوہ قابو نہ آ سکے۔ بادشاہ نے بڑے اجلاس سدے، بڑیاں بڑیاں کابینہ اکٹھیاں کیتیاں، بڑے بڑے وزیر مشیر لا تے، لیکن اوہ قابو چ نہیں سن آؤندے۔ اخیر تنگ آ گئے۔ اک دن اک بندے نے مشورہ دتا، اوہنے کہیا، بادشاہ سلامت، جیہڑے چور نیں نا، اوہناں نوں حکومت دے وچ شامل کر لوو تے تاں کہ عوام دا جیہڑا کنٹرول ہو سکے، عوام دے لٹ مار جیہڑی ختم ہو جاوے۔ بادشاہ مجبور ہو گیا، اوہنے اوس بندے دی رائے من کے جیہڑا سی سب توں وڈا سردار ڈاکوآں دا، اوہنوں وزیر اعظم لا تا۔ جیہڑے چھوٹے موٹے چور سن، اوہناں نوں باقی وزارتاں دے تیاں۔ جیہڑا سڑکاں دا سی، نہراں دا سی وزیر جیہڑا سی، اوہدا معدہ بڑا ہضمدار سی، اوہ ٹوٹل لکڑاں ویچ کے تے کھا گیا۔ اوس توں بعد آ گیا وزیر تعلیم۔ اوہنے آکھیا، پرانا فرنیچر اے، تعلیم تے توجہ دیو، اوہنے پرانا فرنیچر ویچ کے کھا گیا۔ جیہڑا ترقی و تعمیر دا وزیر سی، اوہنے سوچیا پرانیاں بلڈنگاں تے نویاں بلڈنگاں ہونیاں چاہیدیاں، خزانے چ پیسے کوئی نہیں سن، اوہنے ساریاں بلڈنگاں تاجراں دے ہتھ ویچ کے کھا گیا۔ جیہڑا سی وزیر قانون، اوہنے آکھیا لوک عدالتاں جاندے نیں، اوتھے پتہ نہیں ایہناں نوں کنا چر لگے دا قانون لبھدے۔ اوہنے سڑکاں دے اتے ریڑھیاں لا لئیاں قانون دیاں، قانون ویچن لگ پیا۔ تھوڑے پیسیاں دے وچ لوکاں نوں سستا قانون دین لگ پیا۔ جیہڑا پیسے دوے تے اوہدے حق دا قانون بن گیا اوتھے۔ ایسے طرح ملک دے وچ ہر چیز وکدی وکدی اک دن حالات آیا کہ جیہڑا ملک دا بادشاہ سی، اوہنوں بندیاں نے جا کے بانہہ توں پھڑ لیا۔ اوہناں کہیا، بادشاہ سلامت، اسیں تیری قیمت ادا کر دتی، وزیر اعظم نوں، اسیں تینوں مل لے لیا۔ بادشاہ نے پچھیا، تسیں کون جے؟ اوہناں کہیا، اسیں لوہار آں۔ بادشاہ کہیا، کی کراؤ گے؟ اوہناں کہیا، ہتھوڑا واہیں دا، توں جا کے تے لوہا کٹیں دا گرم کر کے۔ بادشاہ نے وزیر اعظم ول ویکھیا۔ وزیر اعظم نے آکھیا، بادشاہ سلامت، ایہہ قوم دی خاطر قربانی دینی پینی اے۔ میں مجبور ہو گیا سخت فیصلے کرن تے، تاں کر کے تہانوں ویچ کے تے اس قوم دی ترقی اساں کر سکیے۔ گل ایہہ بھئی ساڈے ملک دے وی اج اوسے طرح حالات پہنچ گئے نیں، اسیں اوسے دانے تے پہنچ گئے آں۔ ہن ساڈے ملک چ کوئی چیز نہیں رہ گئی وکن والی۔ جو نہراں سن اوہ وی وک گئیاں، قانون سستا وک رہیا، ہر چیز وک گئی اے۔ لیکن ساڈے ملک دا جیہڑا بادشاہ اوہ اج وی ستا پیا، اوہنوں کوئی پرواہ نہیں۔ جس دن بادشاہ نوں ویچ کے اوہدے کولوں لوہا کٹایا گیا، پتہ تے اوس دن لگنا نا۔ ہر بندہ ایتھے رشوت لے رہیا اے۔ میں نا کتے وی چلے جاؤ، رشوت دا بازار گرم اے، ہر چیز وکدی اے۔ کل دا تے اصلوں عوام جیہڑی، میں نا بھئی اگے تے لوک گلیں باتی آہندے سن مر گئی، ہن جینوئن لوک مرن گے۔ ایہہ 300 توں ایہناں ہر چیز ٹپانی اے۔ گھیو 700-800 نوں ہو جانا۔ غریب اج وی پنڈ دے وچ 300 روپیہ دیہاڑی تے کم کردا پیا۔ ایہناں سیاستداناں نوں سوچنا چاہیدا سی کہ پہلوں وی تے ملک چلدا سی۔ یار، تسیں قرضہ نہ لاؤ، اپنی عیاشی بند کر دیو، غریب دے بارے تے کوئی سوچ لوو، کوئی تے غریب نوں سوچن والا ہووے۔ لیکن ایہہ وے بھئی الیکشن آ رہیا، جدوں تسیں عوام کول آئے، انشاءاللہ تہانوں چھتر ایتکاں ضرور پینے۔